الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر
وذكر الله كثيرا أو كما قال الله تعالى في مقام آخر وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا جو اصول قرآن نے دسیائے نہیں اصول کوئی ایسے اصول ورگا چان جنہ بھی بھاوے غسین گوے نہیں جے آقا دے قدمان دی دھول ورگا اور لکھاں پت جائے ماما جہانی اندر کسے پت نہیں جایا بطول ورگا ایک لکھ تے کئی گزار وچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں باتاں سنن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے جن احباب نے اس پروگرام کو ترتیب دیتا مسجد امام خطیب محترم مولانا حافظ محمد نواز صاحب اور انہ دی رفقا بھائی فرحان صاحب بھائی عرفان صاحب اور دیگر احباب جماعت نمازی حضرات جماعتی احباب اہل گاؤں اور علاقہ بھر تو تشریف لے کر کے آن والے معزز محترم علماء کرام برادر محترم قاری عزیز اللہ والا صاحب اور محترم بھائی قاری زبیر احمد صاحب اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل جماعت نوجوان مبلغ اسلام خطیب اسلام مولانا محمد عدنان اسد صاحب حافظہ اللہ تعالی بڑی فکر انگیز گفتگو فرما چکے۔ دعا کرو اللہ تعالیٰ اس بھائی دے علم عمل عمر جوانی زندگی دے اندر برکت عطا فرمائے۔ حضرات کانفرنس دا عنوان سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس کائنات کے اندر بڑے سارے مذہب نے بڑیاں ساریاں ہستیاں نے اسلام جیسا مہذب صاف ستھرا اور نفیس ترین مذہب کوئی نہیں اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسی ہستی آپ جیسی سیرت آپ جیسا کردار پوری کائنات کے اندر کسے دا کوئی نہیں۔ جی میں نبی پاک علیہ السلام مقام دے اعتبار نل پوری کائنات تو افضل اور اعلیٰ نے ایویں نبی پاک علیہ السلام سیرت اور کردار دے اعتبار نل پوری کائنات تو افضل اور اعلیٰ جی میں نبی پاک علیہ السلام پوری کائنات دنوں خوبصورت نے ایویں نبی پاک علیہ السلام دا کردار بھی پوری کائنات دنوں خوبصورت ہے اور اس قدر نبی پاک دی سیرت اور کردار خوبصورت ہے کہ آج 1450 سال بعد بھی نبی پاک دا امتی نبی پاک دی سیرت تے کردار نو اپنا کر کے اپنا گھر بھی سنوار سکتا ہے اپنا معاشرہ بھی سنوار سکتا ہے اور اپنا آپ بھی سنوار سکتا ہے۔ کیسا کردار ہے نبی پاک دا؟ ماضی قریب دے اندر بہت بڑے شیخ گزرے نے، شیخ عبدالسلام بن محمد رحمت اللہ تعالی
وہ اپنی تفسیر دے اندر سورۃ المومنون دیاں ابتدائی آیات دی تفسیر لکھ دیا مستدرک للحاکم دے حوالے نال لکھ دیں کہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولے ایک تابعی آئے کہنے لگے اماں جی نبی پاک علیہ السلام دی سیرت کردار اخلاق دے بارے بیان کرو. اماں جی فرماندیاں نے آپ دا اخلاق قرآن ہے. تے نال فرمان لگیاں تو قرآن نہیں پڑھدا. آپ ہی پھر قرآن پاک دی تلاوت شروع کر لی. سورہ مومنون دی ابتدائی آیات پڑھنیاں شروع کر دیتیاں. بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون. 10 آیات پڑھن دے بعد فرماندیاں نے ھذا خلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم. قرآن پاک دیاں 10 آیتاں پڑھن دے بعد فرماندیاں نے اے دے سونے محمد الرسول اللہ دا اخلاق اور کردار. یعنی جویں جویں آسمانہ تو قرآن پاک اتردا سی نبی پاک لوگاں دے سامنے قرآن پاک دیاں آیتاں دی تصویر تے تفسیر بن کے وکھاندے. اج بھی اگر اسی اپنی زندگی رو نکھارنا ہے سوارنا ہے یا قرآن پڑھنا پینا یا نبی پاک دی سیرت پڑھنی پڑنی ہے. نہ ساڑھے کوئی قرآن پڑھن دا ٹائم ہے تے نہ نبی پاک دی سیرت پڑھن دا ٹائم ہے. اے ہو وڈے مسلمان جگہ جگہ تے مار کھا رہے ہیں. ذلت رسوائی مقدر بن چکی ہے. میں انشاءاللہ نبی پاک علیہ السلام دی سیرت آپ علیہ السلام دے کردار آپ دی خوبصورت زندگی دے حوالے چند گزارشات کرنا چاہاں گا. خوبصورت واقعات نبی پاک دی سیرت دے تواڈے سامنے رکھنا چاہاں گا. اور میں اکثر کہنا ہونا کہ نبی پاک دی زندگی دا کوئی ایک ایسا واقعہ بھی نہیں جدے اندر ساڑھے واسطے سبق نہ ہو. کوئی ایک واقعہ ایک ایسا واقعہ بھی رہی جدے اندر ساڑھے واسطے سبق نہ ہوئے. کیوں؟ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا. توجہ ہے ماشاءاللہ تھکے دے نہیں بیٹھے جاگ دے بیٹھے ہو ذرا گوڑے چھٹو ماشاءاللہ گوڑے چھڑ دیو کتے نہیں جاندے. پوری گارنٹی میری تے نہیں تے کوئی زامن لینا تے میں زامن بھی دے دینا. گوڑے چھڑ دیو. مسجد دے عداب دے خلاف ہے تے مجلس دے عداب دے بھی بزرگ پاوے پکڑی رکھن کیونکہ زندگی عمر دا تقاضا ہے. جواناں نوں چاہیے بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھنا. توجہ کرنا زیادہ وقت نہیں لینا. چند باتاں تواڈے سامنے رکھ کے انشاءاللہ اجازت چاہواں گا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیر سورہ احزاب اللہ فرما دے تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ کنا واسطے جڑے اللہ دی ملاقات دا شوق رکھ دے نے یوم آخرت دے یقین رکھ دے نے اللہ دا ذکر کر دے نے کثرت نال. اللہ فرما دے نے میرے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ آئیڈیل اسوہ حسنہ نبی پاک دی ایک ایک قدم امت دے واسطے اس میں کا سانا میرے پیغمبر دا بیٹھنا نبی پاک دا لیٹنا آپ دا سونا آپ دا بیدار ہونا نبی پاک دا مسجد اندر داخل ہونا مسجد رو نکلنا میرے پیغمبر دا گھر داخل ہونا گھروں نکلنا نبی پاک دا بازار دے اندر جانا میرے پیغمبر دا تجارت کرنا نبی پاک دا رشتہ داری کرنا میرے پیغمبر دیاں خوشیاں نبی پاک دیاں غمیاں آپ دا بچپن آپ دا لڑکپن آپ دی جوانی نبوت تو پہلے والی زندگی نبوت تو بعد والی زندگی اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ
فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ میں قربان جاواں اکو ہستی تانوں پوری کائنات دے اندر نظر آئے گی جنہاں دی زندگی نو اللہ تعالی نمونہ قرار دے تے فرمایا لا عمرکا انہم لفی سکراتہم یعمہون فرمایا سونیا جد جیوی سانو تیری عمر دی قسم ہے میرے پیغمبر دی ایک ایک ادا نرالی کتنا سونا کردار نبی پاک دا کتنی سونی سیرت نبی پاک دی اللہ دے قرآن دے کار مقام فرمایا وَدَّاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا فرمایا سونیا اساں تانوں داعی اللہ بنایا رب وال بلان والا بنا کے بھیجیا وسراج منیرا بڑی توجہ دین بات سن والی فرمایا سونیا اساں تانوں چمکدا ہویا سورج بنایا کی معنی اس آیت دے اندر نبی پاک دی صفت دے اندر میرے پیغمبر دی صورت دا بھی ذکر ہے تے نبی پاک دی سیرت دا بھی ذکر ہے اللہ دی قسم صورت دا تے نبی پاک دا ثانی کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام دا مقابلہ کوئی نہیں پوری کائنات دے اندر اللہ تعالی نے میرے پیغمبر ورگا پیدا کیتے ہی کوئی نہیں اللہ اکبر سورت دے حوالے نال حضرت حسان بن ثابت نے کہا واحسن من کلم ترکت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرئا من کل عیب کانکا قد خلقت کما تشاء سونیا تواڈے ورگا اج تک میری اکھ نے ویکھیا ہی کوئی نہیں اپنے سوال دا پہ جواب دیندے نے سونیو میری اکھ ویندی کتوں تواڈے ورگا کسے ماں نے جمیا ہی کوئی نہیں تے نال ہی کہندے نے سونیو مینوں تینج لگدا ہے تسی رب نو کہندے گئے تے رب تانوں بناوندا گیا ہے ایڈا سونا اللہ تعالی نے میرے پیغمبر نو بنایا جویں میرے پیغمبر دا چہرہ چمکدا ہے جویں میرے پیغمبر دا چہرہ خوبصورت ہے اللہ دی قسم میں میرے پیغمبر دا کردار بھی خوبصورت ہے اللہ تعالی نے نبی پاک دی ذات تے لفظ سورج دا استعمال کیتا ہے چمکدا ہویا چراغ تے سورج میرے پیغمبر نو آکھیے ہے کتے دوپہر لگی ہوئے آسماناں تے سورج چمکدا ہوئے جویں آسماناں تے سورج چمکدے میں میرے محمد پاک دی سیرت تے کردار چمکدا نظر آندے اللہ کو اکبر اللہ ہن تساں کہو گے کو مثال تے پیش کرو نا میں تواڈے سامنے نبی پاک دی سیرت دے چند واقعات رکھنا چاہنا وا سب تو پہلا صحیح البخاری میرے تواڈے پیر و مرشد جناب محمد مجھے پڑھو صلی اللہ علیہ وسلم بالکل کنجوسی نہیں کرنی کنجوسی کریا کرو فلم ویکھن لگیا کنجوسی کریا کرو ڈرامہ ویکھن لگیا کنجوسی کریا کرو مجرے ویکھن لگیا کنجوسی کریا کرو گاڑ کڈن لگیا کنجوسی کریا کرو بہناں دا حق کھان لگیا کنجوسی کریا کرو گوانڈیاں نو تنگ کر لگیا درود پاک پڑھ لگیا کادی کنجوسی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دل جان جدے نا لوڑائے او دا نام محمد سوڑائے صلی اللہ علیہ وسلم جٹا سونا لگ دے اڈی محبت نہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم میں نہ تو شروع کی تھی جن اندر بار بار نبی پاک دا نام آئے اور تو سجے کبے ویکھنا ہے اس بندے نالوں بڑا کنجوس کوئی نہیں جڑا نبی پاک تے درود پاک نہیں پڑھدا دل جان جدے نہ لوڑائے او دا نام محمد سوڑائے صلی اللہ علیہ وسلم اے میں نا 50-60% بولے ہو 40% رہ گئے نے تو اشاریاں بولنے تے میں تقریر کے چلا لینی ہے دل جان جی دے نا لوڑائے او دا نام محمد سوڑائے صلی اللہ علیہ وسلم استاد جی آواز بڑی سونی ہے پٹھنے تھوڑی جی ختم کر دو اللہ تعالی جائے خیر عطا فرمائے دل جان جی دے نا لوڑائے
اودا نام محمد سونا ہے انج رکھے عربی نے نا چن کے پیا کمبے دا براق میتا سن کے اور نبرے کا بھلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم اللہ دی قسمیں تسی بولے ہو میرا کلیجہ ٹھار کیے تھوڑی زبان میں چو نبی پاک دی تعریف سن کے سبحان اللہ نکلیے تو میرے سینے ٹھنڈ پہ گئیے دل جان جی دے نہ لوڑائے او دا نام محمد سوڑائے تے کی بگیس بکاری دیو شاناتی انو صدے یا رب اسماناتے کی بگیس بکاری دیو شاناتی انو صدے یا رب اسماناتے جڑا فلک دبنے اپرونائے جڑا فلک دبنے اپرونائے او دا نام محمد سونا ہے ایک باری ذرا میں نال مل کے پڑھو نا دل جان جی دے نا لوڑائے او دا نام محمد او دا نام محمد سونا ہے کدی تسی نبی پاک دا نام بھی لو تے نال سونا بھی کہو تاکہ تواڈا بھی نا نبی پاک دے نات خانہ دندر آڈے دل جان جی دے نا لونا ہے او دا نام محمد سونا ایڈا سونا نام بندہ جدو اپنی زبان تو نہیں دے اللہ دی قسمیں ہونٹ جفیاں پا لیں دے منہ وچ کھانڈ پہ جان دیئے سینے وچ ٹھانڈ پہ جان دیئے ایڈا سونا نام میرے پیغمبر دا جی جان جی دے نا لوڑائے او دا نام محمد سونا ہے اور دن گشیر دنوں کی رولی ویسر نبی امیتانوں اوتھے بھول ویسڑے جنہ کام ساڑے اوتھے آڑائے او دا نام محمد او دا نام محمد سوڑائے صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی سیرت آئیے غور کرنا میرے پیغمبری السلام دے صحابی سیدنا حضرت برائے ابن عازب رضی اللہ عنہ کو بیان کر دینے آپ عمر واسطے گئے مکے دے کافران میرے پیغمبر نو روک دیتا بڑی لمبی حدیث ہے اے سال تسی عمرہ نہیں کر سکتے ایندہ سال آ جانا کچھ معاہدے کچھ شرطاں طے ہو گیا اللہ کو اکبر اور اگلے سال نبی پاک عمرہ کرنے واسطے گئے نے اللہ توانو بھی لے دے تے مینوں بھی لے دے ہر سال لے دے بار بار لے دے آمین کو اللہ دی قسم پیسے نلی جایا جاندو دی رقمت جایا جاندہ ہے اللہ مینوں بھی لے دے تے توانو بھی لے دے پتہ نہیں کی دی آمین قبول ہو جانی ہے کی دی دعا قبول ہو جانی ہے اللہ جنہیں تیرے بندے بندیاں کے بیٹھے نے انی دیر تک موت نہ دیں جنی دیر تک تیرے گھر بیت اللہ دا حج نہ کر لمن اللہ انہاں ساریاں دے نصیباں دے اندر مکے مدینے دیاں نمازاں مکے مدینے دیاں حاضریاں لکھ دے میرے پیغمبر عمرہ القضاء واسطے مکہ المکرمہ و روانہ ہوئے مدینہ المنورہ تو نکلے نبی پاک نے ہٹ جا کے مکہ المکرمہ دے اندر عمرہ ادا کیتا ہے 3 دن نبی پاک نے قیام کیتا مکے دے اندر صحیح بخاری دی حدیث ہے 3 دن گزر گئے نے تے مکے دے چودھری سیدنا حضرت علی رضی اللہ
اللہ خدان کو دے کوڑ آئے آکے کہنے لگے علی اپنے نبی نو کہے ان مکہ چھاڑ دیتے واپس مدینے چلا جائے آئے ستم ظریفی جتے میرے پیغمبر پیدا ہوئے جتے نبی پاک دا بچپن گزرے آؤ جتے میرے پیغمبر دا لڑکپن گزرے آؤ جتے نبی پاک دی جوانی دے ایام گزرے جتے میرے پیغمبر دے دن رات گزرے نے نبی پاک نے اپنی زندگی دیاں 50 بغارہ مکے کے اندر گزاریاں نے آج مکے والے کہہ رہے علی اپنے نبی نو کہہ دے مکہ چھڑ کے واپس مدینے چلا جائے میرے پیغمبر فرما دے علی میں اپنے معاہدیاں دا پابند آپ نے تیاریاں پکڑ لیاں نے میرے پیغمبر نے واپسی دی تیاری شروع کی دیئے ادھر نبی پاک مکیوں نکلنا چاہ رہے نے سیدنا حضرت امیر غمدہ رضی اللہ عنہ دی چھوٹی جی بچیاں تے دوڑ دیاں دیئے کہ پتہ کی کہتے یا امی یا امی یا امی چاچو جان کر دیا رہی ہے اللہ کو اکبر جان دیو نا سیدنا حضرت امیر غمدہ رضی اللہ عنہ میدان احد کے اندر جام شہادت نوش کر گئے اس بچی دی ماں بھی اس دنیا تو رحلت فرما گئی ہے کائنات دے لوگوں دیاں دے دل تے ویسے چھوٹے چھوٹے ہویا کر دینے انہاں نمانیاں دے دل تے ویسے کمزور ہویا کر دینے جدو انہاں دے سراں تو باپ دا سایہ اٹھ جائے جدو انہاں دے سراں تو ماں دا سایہ اٹھ جائے اے پھول اور مرجا جایا کر دینے اے نمانیاں اور دکھی ہو جایا کر دیاں نے ایک سو کے آرہ چکتے رہن والے اللہ دی قسمیں تیرے کار دے اندر بیٹیاں نے کھکارتی نظر نہ ویکھیا کر بریاں نظران نہ ویکھیا کر ایک جہد ڈیمانڈ کرم تے پوری کر دیا کر ایک جہد فرمائش کرم تے پوری کر دیا کر فرمائشاں انی دیر تک جنی دیر تک تیرے کار دے اندر نے تو اپنے سسرال ٹر جاندیاں نے اپنیاں فرمائشاں اپنے دل دے اندر ہی رکھ لیندیاں نے اپنیاں ڈیمانڈاں اپنے دل دے اندر ہی رکھ لیندیاں نے تے پھر ایتے جان دیو فرمائشاں انی دیر تک جنی دیر تک باپ دا سایہ سلامت ہے باپ ٹر جائے فرمائشاں مک جاندیاں نے باپ ٹر جائے ڈیمانڈاں مک جاندیاں نے باپ ٹر جائے موجاں مک جاندیاں نے اللہ کو اکبر نرالی ہے جو دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے گئے ہمارے خواب ہوتے گئے حقیقت باپ کرتا گئے حقیقت باپ کرتا گئے نرالی ساری دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے اور سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر کسی سے غور نہیں سکتی کسی سے غور نہیں سکتی جو ہمت باپ کرتا ہے جو ہمت باپ کرتا ہے رب ارحم ہما کما ربیانا صغیرا یا اللہ میرے سمیت جنہ دے ماں پہ فوت ہو گئے ندیاں قبراں جنت دے باغ بنا
جنہ دے زندہ نے اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرماؤ۔ یہ چھوٹی جی بچی حضرت امیر غمدہ دی دوڑ دی سیدنا علی رضی اللہ تعالی عنہ کے چمبڑ جاندی ہے۔ حضرت علی نے اٹھائے تے کر کے حضرت فاطمہ دی سواری تے بٹھا دیتے۔ لے فاطمہ چچا امیر غمدہ دی بیٹی ہے، چچا بھی شہید ہو گئے نے تے دی امی بھی دنیا تو چلی گئی ہے، اتنیاں کفالتاں سی کرانگے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چچے دے بیٹے حضرت جعفر تیار رضی اللہ تعالی پتہ چلے آؤ یہ آگے کہنے گے علی یہ بچی میں نو دے دنیا کفالتاں تے تربیتاں میں کرانگا۔ حضرت زید بن حارثہ آگے میرے پیغمبر نے مواقعات مدینہ قائم کیتا نا، حضرت زید تو دے حضرت امیر غمدہ نو پائی بنایا۔ حضرت زید فرماتے نے علی جعفر اے بچی میری بھتیجی لگ دی ہے، لہذا اے بچی میں نو دے دنیا کفالتاں میں کرانگا۔ اے ویکھیا جے میرے پیغمبر دی سیرت دا رنگ، میرے پیغمبر دے کردار دا رنگ، اے او معاشرہ ہے جس معاشرے دے بارے قرآن کہندا ہے اذا بشر احدکم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم۔ جڑے بیٹی دا نام سن کے گھٹن محسوس کریا کردے سن، جڑے بیٹیاں دا نام سن کے انہاں دے چہرے کاڑے ہو جایا کردے سن، میرے پیغمبر نے آ کے ایسی معاشرے دی اصلاح کیتی ہے۔ او لوگاں دیاں بچیاں دی کفالت کرنا اپنے واسطے سعادت سمجھدے نے۔ حضرت علی کہندے نے بچی میں رکھنی ہے، حضرت جعفر کہندے نے بچی میں رکھنی ہے، حضرت زید کہندے نے بچی میں رکھنی ہے۔ ہن کیس میرے پیغمبر دے کول آ گیا، اللہ اکبر لوا محبوبہ میں تیری سیرت تو صدقے جاواں، میں تیرے کردار تو صدقے جاواں۔ قرآن کہندا لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ، سونے دی زندگی ساڈے واسطے آئیڈیل تے نمونہ۔ حضرت علی کہندے نے سونےو امیر غمدہ دی بیٹی ہے، میرے چاچے دی بیٹی ہے، بیٹی میں رکھاں گا۔ میرے پیغمبر دے جعفر کہندے نے سونےو میری بھی تے چاچے دی بیٹی ہے میں رکھاں گا۔ حضرت زید کہندے نے میری بھتیجی ہے بیٹی میں رکھاں گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت جعفر کہندے نے سونےو اس بچی نال میرے دو رشتے نے، ایک تے بچی میرے چاچے دی بیٹی ہے تے دوسری میری بیوی دی یہ پانچی لگ دیئے، لہذا بچی میں نو دے چھڑو۔ اور نبی پاک نے فیصلہ کیتا ویکھیا جے، نبی پاک نے امت نو کی سمجھایا، امت نو کی پیغام دیتا۔ حضرت علی بھی نبی پاک نو بڑے پیارے، حضرت جعفر بھی نبی پاک نو بڑے پیارے، حضرت زید بھی نبی پاک نو بڑے پیارے۔ اے جڑی میں حدیث سناندا پیا اے تے آخر تے جا کے نبی پاک نے حضرت علی دے بارے فرمایا انت منی و انا منکا، علی تو میرا ہے تے میں تیرا ہاں۔ حضرت زید حضرت جعفر دے بارے فرمایا، نبی پاک فرماندے نے اشبہت خلقی و خلقی، جعفر تیری صورت تے سیرت میں محمد مل دی ہے۔ حضرت زید دے بارے نبی پاک نے فرمایا انت اخونا و مولانا، زید تو ساڈا پیارا بھی ہے ساڈا بھائی بھی ہے۔ لیکن نبی پاک نے بچی کینوں دتی؟ آپ فرماندے نے جعفر بچی تو رکھ لے کیونکہ تیرے گھر جے میرے اس بچی دی خالے الخالۃ بمنزلۃ الامی، خالہ ماں دی جگہ، خالہ ماں دی جگہ تے آیا سینے کان والا کہندا سونےو میرے کول گناہ ہو گیا ہے۔ آپ فرماندے نے ماں زندہ ہے، کہندا جی ماں تے فوت ہوگی۔ نبی پاک فرماندے نے خالہ زندہ ہے، کہندا خالہ زندہ ہے۔ نبی پاک فرماندے نے جا اپنی خالہ دی خدمت کر، اللہ تیرے گناہ نو معاف کر چھڑے گا۔ میرے پیغمبر نے مسئلہ سمجھا دیتا، نبی پاک نے گل سمجھا دیتی، رشتیاں دی پہچان کرا دیتی، میرے پیغمبر نے رشتیاں دی قدر کر کے وکھا دیتی۔ اللہ اکبر اللہ، آج رشتے بھول گئے، آج رشتیاں دی پہچان بھول گئی، آج رشتیاں دی قدر بھول گئی۔ اللہ چاچیاں نال شریکہ لا کے بیٹھے، تایاں نال شریکہ لا کے بیٹھے، دادکیاں نال شریکہ لا کے بیٹھے، نانکیاں نال شریکہ لا کے بیٹھے، ددیالی رشتیاں نال اچھا سلوک نہیں، ننیالی رشتیاں نال اچھا سلوک نہیں، پڑوسیاں نال اچھا سلوک نہیں۔ دوسرے رشتے تے دور دی گل ہے، سکے باپ نال چنگا سلوک نہیں کردا، سکی ماں نال چنگا سلوک نہیں کردا، سکے بھراواں نال چنگا سلوک نہیں کردا۔ میرے پیغمبر نے ایک رشتے دی پہچان کرائیے، لو اگلی حدیث سماعت فرمانا، رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے ایک تے مسئلہ سمجھایا کائنات دے لوگوں بیٹیاں دا مقام بڑا دے دیاں دا مقام بڑا دے دیاں دا شان بڑا دے دوسرے نمبر تے نبی پاک نے رشتے داری صلہ رحمی دا پیغام دے دیتا ہے اگلی گدی جڑی میں تانوں سنانا چاہنا نبی پاک دی سیرت دا واقعہ میرے پیغمبر دی سیرت دے واقعات دے ایک ایک واقعے دے اندر کئی سبق ملدے نے آج سبق یاد کر دے جاؤ تے اپنیاں چوڑیاں دی زینت بنا دے جاؤ میرے پیغمبر السلام تک خبراں پہنچیاں جنگ موتا دے اندر نبی پاک دے پیارے حضرت جعفر جامِ شہادت نوش کر گئے نے اللہ کو اکبر 33 سال عمر حضرت جعفر دی کنی عمر 33 سال فل جوانی دے اندر نبی پاک دے چچے دے بیٹے جامِ شہادت نوش کر جاندے نے تے گھر دے اندر چھوٹیاں بچیاں گھر دے اندر چھوٹے بچے دن بدل لگیاں پتہ نہیں لگدا او خو جعفر جڑے حضرت امیر غمدہ دی یتیم بچی دی کفالت کر دے پیسن ہڈ سیدنا حضرت جعفر دی اللہ عنہ دے بچے بچیاں یتیم ہو گئے نے ادھر ویکھی میرے ول توجہ کری اے ڈھولن وال دے رہن والیا اللہ دی قسم یتیمہ تو نفرت نہ کریا کر پتہ نہیں رب دا کیڑے ویلے کیڑا فیصلہ ہو جانے دوسری گل وے گھروں لڑ کے نہ ڈایا کر گھروں لڑائیاں کر کے نہ نکلیا کر بہناں نہ لڑ کے نہ نکلیا کر بھراواں نہ لڑ کے نہ نکلیا کر بیوی بچیاں نہ لڑ کے نہ نکلیا کر اپنے بچیاں نو لاڈ لڈا کے محبت کر کے تے پھر گھروں جایا کر پتہ نہیں دوبارہ گھر اندر آنا نصیب ہونے کہ نہیں سال پہلے دی گل ہے میرے جناب فیصل آباد دی نامور شخصیت حضرت قاری نوید الحسن لکھوی رحمۃ اللہ علیہ تلاوت کرن واسطے فیصل آباد تو اسلام آباد گئے نے اوتھے رات تلاوت کیتی ہے اگوں اسلام آباد تو کراچی تلاوت کرن واسطے جانا سی ایئرپورٹ وال جا رہے سن تے رستے دے اندر پیغام اجل آئے بچے اڈیکتے رہ گئے نے تے قاری صاحب دی لاش گھر لے آندی گئی ہے اللہ کو اکبر دن بدل لگیا پتہ نہیں لگدا حالات بدل لگیا پتہ نہیں لگدا کل حضرت جعفر حضرت امیر غمدہ دی یتیم بچی نو پال دے پیسن حضرت جعفر دے بچے یتیم ہو گئے نے اللہ اکبر دن بدلیا پتہ نہیں لگدا میرے پیغمبر علیہ السلام اینڈ کر کے رحمت کائنات کو اللہ نے وحی دے ذریعے دسیا جعفر شہید ہو گئے نے نبی پاک اپنے گھروں نکلے نے پوری کائنات دے امام نے ساری کائنات دے رہبر نے ایک نبی پاک نے آ کے دکھیاں دے دکھ منڈائے نے میرے پیغمبر نے پریشان لوگاں دیاں پریشانیاں دے اندر عذاب نہیں کیتا بلکہ نبی پاک نے پریشانیاں دے اندر آسانیاں پیدا کیتیاں نے نبی پاک نے چل دیاں حضرت جعفر دے گھر دے اندر چلے گئے نے اللہ میرے پیغمبر فرماندے نے حضرت اسماء بنت امیس حضرت جعفر دی آخلیہ بیوی کہہ دیا نے میں نبی پاک دے آن تو پہلا اپنے بچیاں نو نہلا چکی سا اپنے بچیاں دے سر دے اندر تیل لگا چکی سا وجہ کیے آج میرے بچیاں دے باپ جعفر نے آنا ہے اللہ کو اکبر پر اللہ دے فیصلے کائنات دے لوگوں میرے پیغمبر شہادت دی خبر لے کے آ گئے نے ادھر میرے ول ویکھیا جے کہ تواڈے گھر دے اندر یتیم بھتیجے پل دے پے نے کدی خکارت نال نہ ویکھیا جے تواڈے گھر دے اندر یتیم بھانجے پل دے پے نے تے حکارت دی نظر نال نہ ویکھیا جے میریاں ماواں بہناں تشریف لے کے آئیاں نے میں انہاں تے کہ بھی درخواست کراں گا میریو بہنو یتیماں تو نفرت نہ کریا کرو اج تواڈے بچے نازاں نال پل دے نے پتہ نہیں رب نو کی منظور ہے اے بچیاں نو جدوں تسی چھڑکاں مار دے جے اے بچیاں نو تسی تلخ جملے بول دے تے بچیاں دیاں نظراں قبرستان تے اپنے بابا دی قبر تے چلیاں جاندیاں نے اے روندے نے تے آواز لگاندے نے کہندے نے غم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا آ جائیں گی ماں کہتی گئے یہ
کہہ کر روتی رہتی گے ہے بیوہ عورت نو یتیم پالنے مشکل ہو جاندے نے ایک گل گل تے ڈیمانڈ کر دینے ایک گل گل تے ضد کر دینے ایک گل گل تے فرمائشاں کر دینے تے ماں دوسرے پاسے منہ کر کے رو کے اپنے بچیاں دیاں فرمائشاں پوریاں کر دیندی ہے اللہ اکبر اللہ آ جائیں گی ماں کہتی گئے یہ کہہ کر رم جاتے گئے گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا پر جب آپ تیرانک میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے جب آپ تیرانک میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے یہ کیسی ہے دنیا بابا ایک بار تو لوٹ گیا بابا اور ہم اکیلے پڑھنے جاتے گئے اکیلے لوٹ کے آتے گئے کوئی لینے نہیں آتا بابا کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا میرے پیغمبر صلاۃ و سلام انہاں یتیماں دے گھر دے اندر حضرت جعفر تیار دے گھر دے اندر اللہ اللہ یتیماں دے سر جا کے دست شفقت رکھیا کر میرے محبوب نے فرمایا تیرے ہاتھ دے تھلے جننے وال آن گے اللہ تینوں انیاں نیکیاں عطا کر چھڑے گے یتیمان میرے پیغمبر نے پیار کیتا کلا پیار نہیں کیتا امت نو بھی درس دیتا آپ نے فرمایا انا وکافل الیتیم فی الجنت ہاکذا آپ فرماتے ہیں میں تے یتیم نال پیار کرن والا یتیم دی کفالت کرن والا قیامت والے دن جنت دے اندر ایویں اکٹھے ہوواں گے جویں محمد دیاں دو انگلیاں کٹھیاں صلی اللہ علیہ وسلم یتیماں تو نفرت کرنی یتیماں دا مال کھانا یتیماں نو تکے دینے نہیں دینے میرے پیغمبر گئے حضرت جعفر دے گھر کے اندر سیدہ اسماء فرما دیا نے آپ فرما دینے اسماء جعفر دے بچیاں نو لے کر کے آنا ادھر چند منٹ اپنے دل دیاں دھڑکنا میری زبان دی نوک نال جوڑ میں نبی پاک دی سیرت نو سمجھا کے جانا چاہنا حضرت رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے حضرت جعفر دے بچیاں نو سینے نال لگایا حضرت اسماء فرما دیا نے میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں لگیاں نے آپ روئی جا رہے نے یتیماں دا دکھ کوئی سمجھدا ہے جنہیں یتیمی ویکھی ہوئے جنہیں یتیمی دے دن گزارے ہوڑ تے میرے پیغمبر صلوات و سلام نو تے اپنے ابو دا چہرہ ویکھنا بھی نصیب نہیں ہویا نبی پاک نے تے اپنے والد گرامی دا مکھڑا بھی نہیں ویکھیا قرآن کہندا ہے علم یتیکا یتیمن فاوا فرمایا سونیا سب نو یتیم پیدا کر کے عظمتاں تے شاناں عطا کیتیاں میرے پیغمبر حضرت جعفر دے بچیاں نو سینے نال لگا کے روئی جا رہے ہیں آنسو بہائی جا رہے نے حضرت اسماء کہندیاں نے سونےو انج لگدے جویں جعفر دے حوالے نال کوئی غمناک خبر آ گئی ہے آپ فرماتے نے اسماء جعفر جام شہادت نوش کر گئے نے جعفر اللہ نو پیارے ہو گئے نے حضرت اسماء کہندیاں نے بس حضرت جعفر دی شہادت دی خبر سنیے کہ میری چیخ نکل گئی ہے نکل کے 33 سال کی عمر دے اندر ایک عورت بیوہ ہو جائے اللہ دی قسمیں دا کلیجہ پھٹ جاندا ہے پریشان ہو جاندی ہے حضرت اسماء رضی اللہ تعالی فرما دیا نے عورتاں میرے کول کٹھیاں ہو گئیاں نے نبی پاک نے الصلوۃ والسلام نے بچیاں نو تسلیاں دتیاں حوصلے دتے تے آپ اپنے صحابہ وال مخاطب ہوئے آپ فرماتے ہیں میرے صحابہ آل جعفر واسطے کھانے تے تمام کرو کیونکہ جعفر دے گھر والے پریشانی دے اندر نے جعفر دے گھر والے دکھ دے اندر نے جعفر دے گھر والے انہاں واسطے کھانا تیار کرو اللہ اکبر اللہ اور اس حدیث کے اندر پتہ چلدا ہے میرے پیغمبر صلوات و سلام نے رشتہ داری بھی سمجھا دتی ہے تے یتیماں دا دکھ بھی سمجھا دتا ہے یتیم بچے ہو جان انہاں تے بوجھ نہیں پائیدا انہاں تے بوجھ ہلکے کری دے نے انہاں تے بوجھ وڈائی دے نے
اللہ کو اکبر ایک ایک رشتہ میرے پیغمبر نے سمجھا دیتا ایک ایک گل میرے پیغمبر نے سمجھا دیتی لو اگلی حدیث سماعت فرمانا صحیح بخاری دی روایت ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم لگدا تھک گئے ہو بس کراں درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ساحل بن سعد رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے صحیح بخاری دی روایت ہے نبی پاک علیہ السلام ایک دن اپنے گھروں نکلے نے دوپہر دا وقت ہے تے نبی پاک اپنی بیٹی فاطمہ دے گھر دے اندر چلے گئے نے اللہ اکبر اللہ نبی پاک نو اپنیاں دھیاں نال بڑا پیار سی آپ اپنیاں بیٹی نال بڑا پیار کردے سن بیٹی سب نو پیاریاں ہوندیاں نے لیکن نبی پاک دا اپنیاں دھیاں نال وکھرا ہی پیار سی نبی پاک دا اپنیاں بیٹیاں نال وکھرا ہی پیار سی اللہ دی قسم صحیح حدیث پاک دے اندر آندا ہے سیدہ فاطمہ میرے پیغمبر نو ملن واسطے آندیاں تے آپ اٹھ کے کھڑے ہو جاندے تے فرمایا کر دے مرحبا بی بناتی میری بیٹی جی آیا نو میری بیٹی خوش آمدید میری بیٹی ویلکم ساڈی بولی دے اندر اور میری بیٹی سب بسم اللہ جی آیا نو اللہ اکبر اللہ میرے پیغمبر اپنی بیٹی نو جتھے آپ بیٹھی ہوندے نال بٹھا لیندے آپ متھا چوم دے محبت کر دے اور نبی پاک نے بیٹیاں پیار کر کے امت نو دسیا ہے بیٹیاں منحوس نہیں ہوندیاں بیٹیاں ماں باپ دے دل دی رونق ہوندیاں نے بیٹیاں اللہ دی رحمت ہوندیاں نے میرے پیغمبر اپنیاں دھیاں نال بڑا پیار کردے سن اللہ دیکھو اور ساڈے معاشرے دے اندر گل بڑی مشہور ہے دھی دے گھر دا پانی بھی نہیں پینا چاہیے دھی دے گھر دا نبی پاک اللہ دی قسم کئی حدیثاں دے اندر ثابت ہے آپ نے حضرت علی حضرت فاطمہ حضرت حسین نال بیٹھ کے کھانا تناول فرمایا ہے اپنے کولو بڑائیاں ہوئیاں گلاں اپنی مرضی دا دین بنا لے میرے پیغمبر اپنیاں بیٹیاں دی خبر لین واسطے جایا کر دے اج دوپہر دا وقت ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر السلام اینے کر کے اپنی بیٹی دے گھر دے اندر گئے نبی پاک نو حضرت علی نظر نہیں آئے ادھر ویکھیا ڈے نبی پاک نو حضرت علی نظر نہیں آئے بیٹی بھی نبی پاک نو پیاری تے دماغ بھی نبی پاک نو دماد بھی نبی پاک نو پیارا بیٹیاں پیار کر دیو تے دماد نال بھی پیار کریا کرو تے دماد جڑے بیٹھے نے جوائی بیٹھے نے انہاں کے درخواست کراں گا اللہ دی قسم جو سورا عزت کر دے دی مجبوری نہ سمجھیا کرو تسی بھی او دی عزت کریا کرو اللہ کو اکبر اللہ تے میرے پیغمبر حضرت علی نال پیار کر دے سن تے حضرت علی بھی میرے پیغمبر نال انتہا دا پیار کر دے سن اللہ اللہ رحمت کائنات علیہ السلام حضرت علی نظر نہیں آئے میرے پیغمبر نو حضرت علی نظر نہیں سی آندے آپ بے قرار ہو جاندے ایک اور روایت ہے حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے نبی پاک نے ایک لشکر روانہ کیتا ہے میرے پیغمبر نو آپ الوداع کرن واسطے گئے نے اس لشکر دے اندر حضرت علی بھی شامل نے میرے پیغمبر نے لشکر روانہ کر دیتے لشکر میرے پیغمبر دی اکھاں تو جو لویا نہ کہ نبی پاک بے قرار ہو گئے نے آپ پریشان ہو گئے نے آپ نے ہاتھ اٹھا لے آپ فرما دے اللہم لا تمتنی حتی ترینی علی اللہ میں نی دیر تک موت نہ دیں جنی دیر تک میرا علی واپس میں نظر نہ آڈے جنی دیر تک میرا علی میرے کو نہ آڈے وہ تے حدیث یاد ہوئے گی نا خیبر دے موقع تے نبی پاک نے فرمایا کل اسلام دا جھنڈا میں وہ دے ہاتھ دے اندر دے مانگا جڑا اللہ نال بھی پیار کر دے اللہ تے رسول نال بھی پیار کر دے اللہ تے رسول دے نال پیار کر دے نے اللہ سے آپا کہتے نے اسی ساری رات دعاواں کر دے رہے ہاں اسلام دا جھنڈا ساڈے ہاتھ دے اندر آ دے کیونکہ نبی پاک نے ایڈی وڈی خوشخبری سنا دیتی ہے صبح ہوئی نا سارے صحابہ موجود نے میرے پیغمبر نے صحابہ والے نگاہ دوڑائی نبی پاک نو حضرت علی نظر نہیں آئے آپ فرماتے نے اے
اینا علی میرا علی کتھے وے سونے علی دیاں تے اکھاں درد کر دیاں نے یہ تو پتہ چل دے حضرت علی نظر نہیں سی آندے نبی پاک بے قرار ہو جاندے سن اللہ نبی پاک دا حضرت علی نال اتنا پیار آپ فرماتے نے من قلت مولا فعلی مولا جدا میں مولا ادا علی مولا اللہ اکبر اللہ پھر میں کیوں نہ محبت اظہار کرا اللہ سونے کے علی مولا دت دل میرا ٹھار جان دے پتر بیجا تو کی کٹا کھول دو بیجا سلام مبرنا کو ہاں سبحان اللہ جڑے جڑے علی پاک نو مردے نے کھچ کے کو سبحان اللہ نہ سوڑ کے علی مولا دت دل میرا ٹھار جان دے نہ سوڑ کے علی مولا دت دل میرا ٹھار جان دے جنوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں ویر آکھاں سچ آکھاں تے آکھاں ویر آکھاں جیڑا کافراں نو تڑپاندے دل میرا ٹھار جاندے جیڑا کافراں نو تڑپاندے دل میرا ٹھار جاندے جیڑا کافراں نو تڑپاندے دل میرا ٹھار جاندے تو اندی دا یار مزاج بڑا حیدر نو سر دا تاج بڑا تو اندی دا یار مزاج بڑا حیدر نو سر دا تاج بڑا حیدر نو سر دا تاج بڑا منکر ویری سڑ جاندے دل میرا ٹھار جاندے منکر ویری سڑ جاندے دل میرا ٹھار جاندے علی سونا پہ کردا نال فاتح خیبر دا علی سونا پہ کردا نال فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر حیدر دا لوگوں کو لے کے پہلے وابی نبی نو نہیں مندے علی نو نہیں مندے ساڑھے کوڑ آکے بے اللہ دی قسمیں جنہ ساڑھے دل اندر سونے نبی دا پیارے بقول حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن سبھی کچھ مانگ لیا خدا سے تجھ کو مانگ کر اب اٹھتے نہیں ہاتھ میرے اس دعا کے بعد نبی پاک دے بعد بارے ساڑھا یقید ہے دے علی پاک دے بارے ساڑھا یقید ہے علی سوڑے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا جڑے نوکر بیٹھے ہو سجا چوکے کو سبحان اللہ علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کوڑ ساڑے بہنا ہے اس لئے تو سجڑا برا سانو کہنا ہے گل مکتی دی سن حیدر دی ہے تاج میرے سردا کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا کڈا چنگا لگدا ہے نام علی دا کڈا اچا لگدا ہے نام علی دا کڈا سچا لگدا ہے نام علی دا منکر نو دس میں غلام علی دا منکر نو دس میں غلام میں کہنا چاہنا حضرت علی دا کوئی نام لیندہ ہے اللہ دی قسم چرس پی کے کوئی نام لیندہ ہے پانگ پی کے کوئی نام لیندہ ہے شراب پی کے کوئی نام لیندہ ہے کسی حالت کے اندر اہل حدیث حضرت علی دا نام لیندہ ہے وضو کر کے لیندہ ہے اور مسجد کے اندر بڑھ کے لیندہ ہے ممبر تے چڑھ کے لیندہ ہے
اللہ اکبر کڈا سونا لگدا جنام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا منکر نو دس میں غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا مشرق کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا وہابی ہی جانے مقام علی دا اللہ دا میرا موضوع شان علی گندہ رضی اللہ عنہ بیان کردہ اللہ دی قسمیں حضرت علی والی اذان ساڑھے کڑ حضرت علی والا عقیدہ ساڑھے کڑ حضرت علی والی نماز ساڑھے کڑ حضرت علی والا تقوی ساڑھے کڑ حضرت علی والی اے جڑی واسطے حدیث بھی سنا دیا آپ نے فرمایا علی تیرنال پیار کرنے والا مومن ہوئے گا امام دی جان حضرت علی ساڑھے امام دی جان نے میرے پیغمبر نو حضرت علی رضی اللہ عنہ نظر نہیں آئے نبی پاک علیہ السلام بیٹی فاطمہ نو کہنے لگے فاطمہ بیٹی علی کتھے نے سونے ہو بابا جی میری تے علی دی آپت دن لڑائی ہوگی ہے جھگڑا ہوگی ہے کسے معاملے دے اندر اور میں نو دسو حضرت علی نال ود کے شان والا بی بی فاطمہ نال ود کے عظمت والی لیکن گھر دے اندر بعد دفعہ وعدہ کاٹا ہو جاندہ ہے لڑائی جا کے کسی دی گل نہ سنی اسی جیوندے بیٹھے ہیں تیرے پرا جیوندے نے تیرا پیو جیوندے تیرے وال کو میلی محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو حضرت فاطمہ کہندی نے بابا جی میرا تے علی دا کسے معاملے دے اندر جھگڑا ہو گئے تے اج علی گھروں چلے گئے نے اج انہاں دوپہر دا آرام ہی گھر دے اندر نہیں کیتا میرے پیغمبر دے نال ایک صحابی نے آپ فرماندے نے صحابیا جا پتہ کر کے آنا میرا علی کتھے چلا گئے صحابی مسجد نبی دے اندر گئے ویکھیا حضرت علی رضی اللہ عنہ مسجد دے اندر لیٹے نے کچا سیر مسجد نبی دا تے حضرت علی رضی اللہ عنہ تھے لیٹے نے میرے پیغمبر نو آ کے دسیا اور نبی پاک چاندے تے اسے صحابی نو کہہ دیندے جا میرے علی نو گھر بلا لیا نانا نبی پاک نے حکمت تو کام لیے میرے پیغمبر نے دنائی تو کام لیے نبی پاک تو ود کے دنا کون ہو سکتا ہے میرے پیغمبر تو ود کے کائنات دے لوگو حکیم کون ہو سکتا ہے میرے پیغمبر تو ود کے سمجھدار کون ہو سکتا ہے آپ خود اٹھے نے اللہ اکبر اللہ مسجد نبی کے اندر چلے گئے نے بزرگوں میرے بھائیوں میں تواڈے کے بھی درخواست کراں اے بیٹی دا معاملہ بن جائے بیٹے دا معاملہ بن جائے تیسرے نو وچ نہ پایا کرو تیسرا بعد دفعہ شیطان بن جاندے ہیں ایرلانڈ دے بجائے لڑا دیندا ہے نا بڑا میں مول صاحب دا نام نہیں لواں گا اونا جی میاں بیوی دا آپس دے اندر جھگڑا ہو گیا تے بندہ اس بندے دے اگے نا اپنا واقعہ دکھ سنا بیٹھا کہندا میں تہاڈی صلح کرا دینا انہاں کہا جی تیری مہربانی جو صلح کرا دے اور مینوں کی چاہیدا ہے اللہ دا کرنا ایسا آیا کہ وہ گیا انہاں دے گھر او دی بیوی دے مطلب ماپیاں دے گھر گیا جا کے اس عورت نال گل کیتی تے او بدبخت سی اونے پردہ نہ کیتا اونڈی سامنے آ گئی تے اس مولوی دا دل اس بی بی تے آ گیا انہیں صلح کرام دے بجائے لڑائی کرا دی تھی تے آپت دے اندر سیٹنگ کر کے ادھر نکاح کر لے بعد دفعہ تیسرا شیطانی دا کردار ادا کر جاندہ اپنے معاملے آپ حل کرنے چاہیے اپنے معاملے تھوڑا جا بندہ چک جائے نا نیمہ ہو جائے تماشے تو بچ جاندہ ہے عزت بچ جاندی اور میری ماں پہنو ایویں اپنے خامن دے جا کے سسرال اپنے ماپیاں دے جا کے گلے شکوے نہ کریا کرو اپنے خامن دا سر نہ چکایا کرو گھر دا معاملہ کر بہ کے حل کر لینا چاہیے رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک دی سیرت ساڑھے واسطے بہترین نمونہ ہے جدوں دا نبی پاک دی سیرت نو بھلا دیتا ساڑھے بدار بھی خراب کاربار بھی خراب ساڑھی رشتہ داری بھی خراب ادھر ویکھیا جے پوری کائنات دے امام نے نبی پاک نے صلوات و سلام خود حضرت علی حضرت فاطمہ دے گھر دے اندر نکلے نے مسجد نبی دے اندر گئے نے واہ محبوبہ میں صدقے جاواں میرے پیغمبر صلوات و سلام دی بیٹی دا تے حضرت علی دا جھگڑا ہویا تے بیٹی پتہ کیڑی بیٹی ہے دے بارے میرے پیغمبر نے فرمایا فاطمہ تو بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جن نے فاطمہ نو دکھ دیتا اور میں انہیں میں محمد نو دکھ دیتا کیڑی بیٹی گل حضرت فاطمہ دی آئی ایک دو جملے سنا دیواں جیڑی راگے میں تاندی چھائے حسنین دیو مائے جیتا نام فاطمہ حسنین دیو مائے ساڑھا دین اے محمد ایمان اے محمد سانو جان تو پیارے ساڑھی جان اے محمد محمد دی جیڑی جائے حسنین دیو مائے جیڑی راگے میں تاندی چھائے حسنین دیو مائے ہر ایک نسان پڑیا زادرہ دا پاکی پلہ پردان نشین چونے انیور تاندی واللہ جو میر کاروائے حسنین دیو مائے ایڈی پیاری بیٹی جدے بارے نبوت والی زبان نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑے تے آجے حضرت فاطمہ تے علی دی لڑائی ہوئی ہے میرے پیغمبر نے ویکھیوں کیسا کردار ادا کیتا آپ مسجد نبی دے اندر داخل ہوئے ویکھیا حضرت علی انج زمین تے لیٹے نے جسم تو کپڑا کٹے تے جسم تے مٹی لگی ہوئی ہے میرے پیغمبر انج خالی زمین تے بیٹھ گئے رحمت کائنات اپنے نبوت والے ہتھاں نال حضرت علی دے جسم تو مٹی صاف کر دے پہنے فرمان دے پہنے کم یا عبد اٹھ مٹی دے باپ اٹھنا اللہ اکبر اللہ میرے پیغمبر نے دو تین مرتبہ جملہ ارشاد فرمایا حضرت علی اٹھ کے بہ گئے نبی پاک گھر لے کے چلے گئے نے اللہ دی قسم راوی حدیث بیان کرتے نے میرے پیغمبر دے پیارے علی نو جدوں ابو تراب کہہ کے بلایا جاندا سی جڑا بندہ ابو تراب کہندا سی حضرت علی او دے نال بڑا پیار کرتے سن اللہ اکبر اللہ میرے پیغمبر نے دوواں جیاں دی شدا بھی کرا دیتی تے حضرت علی پاک نو راضی بھی کر لیا میں تانوں تین واقعات سنا چکیاں تے اگر اجازت ہوئے تے چوتھا شروع کراں اون جے کہ گھنٹہ 5 منٹ ہو گیا جی تہاڈی بھی بس ہوئی پئی لو آخری واقعہ ویسے تے میرا ذہن سی کو تانوں 10 واقعات سیرت دے سنا کے جاواں لیکن ایک واقعہ اور سنا کے بعد ختم کرنی توجہ کرنا رحمت کائنات جناب محمد تلے بیگ اور گج وج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے بولو گے دے واقعہ نہیں تے میں دعا کر لگا جناب محمد صلی اللہ علیہ وسلم بھائی عرفان دا حکم ہے فرحان دا حکم ہے میں پورا کرا دو جملے سناواں پھر واقعہ سنائیے نبی دا زمانہ خندہ بخت سغانا خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ اچھا یہ میں نے پتا ہوں میں شروع ویچی سنا دیتا تو سارے سبحان اللہ کہنی اچھی کو سبحان اللہ نبی دا زمانہ خندہ بخت سغانا خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ مدنی دی خندی اکھیاں دی خندی مدنی دی
دی گمدی اکھیاں دی عید گمدی اکھیاں دی عید گمدی مسجد نبوی وال نت آنا جانا خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ نبی دا زمانہ خندہ بخت سغنا خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ اور تواڈے جذبات ترجمانی میں کر لگا وا اسی میں زبان خندے آقا مہمان خندے اسی میزبان خندے آقا مہمان خندے آقا مہمان خندے کسے شام ساڑے گھر کسے شام ساڑے گھر مدنی دا کھانا خندہ کسے شام ساڑے گھر مدنی دا کھانا خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ اور زغرا دلاڈیانو جنتی شہزادیانو زغرا دلاڈیانو جنتی شہزادیانو جنتی شہزادیانو چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ خندہ چم چم سینے لاندا راضی دیوانہ خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ نبی دا زمانہ خندہ بخت سبحانہ خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ بڑا بڑا جملہ جے جنہیں زندگی دندر کدی سبحان اللہ نہیں کہیا جملہ تڑپ کے سبحان اللہ انشاءاللہ کہے گا جملہ سنے گا امام تازہ کھو جائے گا طیبہ دی گلی ویندہ عثمان علی ویندہ طیبہ دی گلی ویندہ عثمان علی ویندہ عثمان علی ویندہ صدیق تے عمر نالے صدیق تے عمر نالے دل دا یرانا خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ اور احمد میں تر جاندہ مدینے ویچ مر جاندہ احمد میں تر جاندہ مدینے ویچ مر جاندہ مدینے ویچ مر جاندہ پاڑ دے جنازہ آقا انج میں روانہ خندہ پاڑ دے جنازہ آقا انج میں روانہ خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ اس سونے نبی دی سونی سیرت ایک واقعہ صحیح بخاری مسلم دے اندر بھی حدیث موجود ہے سنن نسائی دے اندر بھی میرے پیغمبری سلام دے صحابی حضرت جابر دی اللہ خدا کو فرما دے رہے این کر کے سفر تو واپس آ رہے ہیں میری سواری تھک گئی اونٹ تھک گیا سارے تو پیچھے رہ گیا نبی پاک علیہ السلام میرے کو آئے آگے کہنے کے جابر کی گالے سونے اونٹ تھک گیا سواری تھک گئی ہے میرے پیغمبر فرماندے نے جابر چھڑی گئے جی چھوڑیا نبی پاک نو چھڑی پکڑائی صحابی فرماندے نے میرے پیغمبر نے ہاتھ دے اندر چھڑی پکڑی ہے یہ چھڑی نبی پاک نے اونٹ لگائی ہے جڑا اونٹ چلنو آبادار سی اوپر رفتار بن جاندہ ہے
میرے پیغمبر السلام دے صحابی حضرت جابر فرماتے اتنا تیز ہو گیا سارے نال دے ساتھیاں نو کراس کردا ڈارے نبی پاک دی سواری نو ہی کراس کرن دی کوشش کر دے اللہ اکبر بار بار نبی پاک میرے قریب آندے نے تے آپ فرماتے نے جابر سنا تیری سواری دا کی حال ہے حضرت جابر نے تے اپنے انداز نال کہا سی دا ترجمہ اج دی بولی دے اندر میں کرنا چاہنا حضرت جابر کہندے نے سونےو کی پٹھ دیو میری سواری دا ہن تے دا انجن ہی بدل گئے ایدہ انجنی تبدیل ہو گئے ہونے ایدیاں رفتار ہی مد گئیاں نے میرے پیغمبر اینے کر کے چل دیاں نبی پاک نے اپنے یار نال محبت دیاں کرنا شروع کر لیاں نے آپ فرماتے نے جا کر سنا شادی کر لیے جی سونیاں کر لیے نبی پاک فرماتے نے کواری لڑکی نال کیتی ہے یا بیوہ عورت دے نال سونیاں بیوہ عورت دے نال کیتی ہے نبی پاک فرماتے نے جابر کسے کواری لڑکی نال کیوں نہیں نکاح کیتا حضرت جابر نے بڑی قیمتی گل دسی میرے تواڈے واسطے بڑا بڑا پیغام ہے حضرت جابر کہندے نے سونےو میں اس عورت نو اپنے گھر لے کے آیا ہاں جڑی عورت میرے گھر دے اندر میریاں بہناں نے جڑیاں میریاں بہناں دے سر دے اندر کنگھی بھی کرے تے انہاں دی تربیت بھی کرے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ میں حضرت جابر کہندے نے سونےو او عورت میں گھر لے کے آیا جیڑی عورت میریاں بہناں دے سر وچ کنگھی بھی کرے تے انہاں دی تربیت بھی کرے صدقے جامع اللہ اکبر اللہ یہ وجہ کیا ہے میرے پیغمبر دی تربیت دا اثر ہے اللہ او دی وجہ کیا ہے دیکھیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت جابر دی والدہ بھی فوت ہو گئیاں نے انہاں دے والد بھی میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے نے تے جدوں حضرت جابر دے والد حضرت عبداللہ انصاری میدان احد دے اندر جان لگے تے اپنے بیٹے حضرت جابر نو کول بلا لیا کہنے لگے پترا میں میدان احد اندر جا رہا ہو سکتے جام شہادت نوش کر جاواں اگر میں شہید ہو جاواں تے اپنیاں بہناں دا خیال رکھنا ہی اپنیاں بہناں دا خیال رکھنا ہی تے باپ نال کیتا ہویا وعدہ حضرت جابر نے نبھا کے وکھا دتا ہے باپ ٹر گیا لیکن بہناں دے سر تو دست شفقت نہیں اٹھایا اپنیاں خواہشات بہناں دی محبت اندر قربان کر دیتیاں نے ایتھے تے باپ فوت ہو جائے تے بہن نو کہندے اپنا حصہ لے کے چلیے تے اج تو بعد تیرے واسطے میرے دروازے بند نے تو میرے واسطے مر گئی تے میں تیرے واسطے مر گیا نا میرے بھائی ان دیاں گلاں نہیں کرنیاں میرے پیغمبر فرماندے نے جابر بڑا چنگا کام کیتا ہی بڑا سونا کام کیتا ہی میرے پیغمبر نے دسیا کائنات دے لوگو جتھے بھی نبی پاک نو صحابہ دی تربیت دی ضرورت پئی ہے نبی پاک نے قدم قدم تے تربیتاں کر دتیاں نے او لوگ جڑے بیٹیاں نو زندہ ترگور کریا کردے سن او لوگ بہناں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے اے میرے پیغمبر دی تربیت دا اثر ہے اللہ کو اکبر اللہ رحمت کائنات چل دیاں میرے پیغمبر نے گل سنی نا جابر ماڑا جی ہے 8-9 بہناں گھر دے اندر تے کلا ہی کمان والا ہے نبی پاک فرماندے نے جابر اونٹ ویچنا ہی سونےاں ویچ لینے ہاں پہلے تے کہن لگے سونےاں تانوں بھلا اونٹ ویچنا ہے اونجی تسی رکھ لو نبی پاک نے فرمایا نا انج دا کام نہیں کرنا میں تیرے کول قیمت نہ لواں گا میں تینوں تیرے کول خریداں گا ہن سودا طے ہو گیا چاندی تے عوض میرے پیغمبر نے اونٹ خرید لیا حضرت جابر کہنے لگے سونےو اے اونٹ میں تانوں ہن جا کے مدینے دواں گا اتنی دیر تک میں تے سواری کرنی سودا طے ہو گیا ہن توجہ کرنا بس 5 تو 7 منٹ دے اندر گل مکان لگا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے نبی پاک ساڈے نالوں پہلا مدینہ پاک دے اندر پہنچ گئے اسی پہنچے ہاں تے میرے پیغمبر فرماندے نے جابر آ گئے جی سونیا کدوں آئے جے ہن سدھے ہی آ رہے ہیں آپ فرماندے نے اونٹ اوتھے بن دے تے جا مسجد دے اندر جا کے 2 رکعت نماز ادا کر کے آ میرے پیغمبر دا طریقہ مبارک آپ سفر تو آمدے تے سب تو پہلا مسجد نبوی دے اندر آیا کر دے نماز ادا کریا کر دے میرے پیغمبر دے صحابی فرماندے نے میں 2 رکعت نماز پڑھی گے باہر نکلیاں آپ فرماندے نے بلال جا جابر نو دی قیمت دے دے تے اونٹ لے لے تے تولن لگیاں ترازو چکدا رکھنا ہے
ਤੋਲਣ ਲੱਗਿਆ ਤਰਾਜ਼ੂ, ਚਾਂਦੀ ਝੁਕਦਿਆਂ ਦੇਣੀ, ਚਾਂਦੀ ਇਹਦੇ ਦਾਣੇ ਕੋਈ ਨਹੀਂ ਝੁਕਦੇ ਦਿੰਦਾ ਹੈ, ਨਮਕ ਕੋਈ ਨਹੀਂ ਝੁਕਦਿਆਂ ਦਿੰਦਾ, ਇਹਦੇ ਚੀਨੀ ਕੋਈ ਝੁਕਦਿਆਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚਾਂਦੀ ਤੋਲਣ ਲੱਗਿਆ ਤਰਾਜ਼ੂ ਉਹ ਬੋਲੋ ਝੁਕਦਿਆਂ ਰੱਖਣਾ। ਇਹ ਤੇ ਸਾਡਾ ਤੇ ਹਾਲ ਹੈ, ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਆ ਵੇਖਿਆ ਹੀ ਮੈਂ ਤੋਲਣ ਲੱਗਿਆ ਮਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕਿਲੋ ਕੱਢ ਲੈਣ ਪਤਾ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੱਤਾ। ਇਹ ਬੰਦੇ ਨੂੰ ਤੇ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਿਆ, ਰੱਬ ਨੂੰ ਤੇ ਪਤਾ ਨਾ, ਰੱਬ ਨੂੰ ਤੇ ਪਤਾ ਹੈ ਕਿ ਇੱਕ ਦਾਣੇ ਦਾ ਹਿਸਾਬ ਦੇਣਾ ਪੈਣਾ, ਭਾਵੇਂ ਚੀਨੀ ਦਾ ਤੇ ਭਾਵੇਂ ਗੰਦਮ ਦਾ ਤੇ ਭਾਵੇਂ ਮੂੰਜੀ ਦਾ ਤੇ ਭਾਵੇਂ ਹੋਰ ਕੋਈ ਜਿਨਸ ਹੈ, ਰੱਬ ਨੂੰ ਤੇ ਹਿਸਾਬ ਦੇਣਾ ਪੈਣਾ। ਦੁਨੀਆ ਤੇ ਕਰ ਲੈ ਜਿੰਨੇ ਫਰਾਡ ਹੁੰਦੇ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਰਾਜ਼ੂ ਅੱਜ ਦੀ ਜਲਸੇ ਦਾ, ਅੱਜ ਦੇ ਜਲਸੇ ਦਾ ਤੇ ਪੈਗਾਮ ਲੈ ਜਾਓ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕੀ ਫਰਮਾਇਆ ਤਰਾਜ਼ੂ, ਤਰਾਜ਼ੂ ਝੁਕਦਿਆਂ ਰੱਖਣਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਸਾਰਿਆਂ ਦਾ ਫਾਇਦਾ ਹੈ, ਜਿਨੇ ਵੀ ਲੈਣ ਜਾਣਾ ਹੈ ਤਰਾਜ਼ੂ, ਤਰਾਜ਼ੂ ਝੁਕਦਿਆਂ। ਹਜ਼ਰਤ ਜਾਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ हजरत बिलाल ने चांदी तोल के दे दी थी ते मैं जिवें पुराने लोग ना लोई दे अंदर बाजारों कोई चीज खरीद देते हैं कंड दे पीछे सिट लेंदे, फरमांदे ने मैं सुटिया ते टुर पिया ते नबी पाक ने आवाज मारी जाबर, ते मेरे दिल के अंदर ख्याल आया लगदा नबी पाक नूं सौदा पसंद नहीं आया, नबी पाक नूं सौदा पसंद नहीं आया। ते मेरे पैगंबर दे सहाबी कहंदे ने मैं इस बात नूं बिल्कुल अच्छा नहीं समझदा कि नबी पाक कहण चांदी दे जा ते अपना ऊंट ले जा, मैं ते बड़ा राजी से सौदे ते कितनी सारी चांदी लभ गई है, चलो घर दा निजाम सरकार ठीक चलेगा, लेकिन सदके जावां नबी पाक को रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जाबर जी सुनिया, मेरे पैगंबर फरमांदे ने जाबर इंज करना चांदी भी ले जा ते ऊंट भी ले जा, चांदी भी ले जा ते ऊंट भी ले जा, क्योंकि तू भैणां दी तरबियत कर रही है, तू भैणां दी कफालत कर रहे हैं, तेरा अमल मैनू बड़ा चंगा लगे। अल्लाह को अकबर मैं कुर्बान जावा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत दे एक एक वाक़े दे अंदरों बेशुमार पैगाम मिलदे ने, सबक मिलदे ने। इस वाक़े दे अंदरों पहला सबक मिलिया सहाबा तो सारे तो पीछे हज़रत जाबर रह गए। मेरे पैगंबर ने हज़रत जाबर नूं छड्डिया नहीं बल्कि नाल लेके चले ने, जे भरावां दे अंदरों को गरीब रह जाए ते ओदे नाल रिश्तेदारी खत्म नहीं कर देईदी, ओदियां गरीब बच्चियां नूं छड्ड नहीं देईदा। इत्थे ते गरीब भरा होए ते ओदे नाल रिश्तेदारी कोई नहीं करदा, ओदी बेटी दा रिश्ता कोई नहीं लैंदा, ओनू रिश्ता देंदा कोई नहीं। नबी पाक ने सहाबी नूं पिछे रहन दिता, मेरे पैगंबर ने सहाबी नूं पिछे नहीं रहन दिता। ते दूसरी गल है नबी पाक ने सलातो व सलाम लो हजरत जाबर ने गल सुनाई है ते मेरे पैगंबर नूं भैणां दी तरबियत वाली गल बड़ी चंगी लगी है। नबी पाक नूं महसूस हो गया कि जाबर घरों कमजोर है ते इहदे कोल इक्को सवारी है, ऊंट है, चल इंज करने आ इहदे कोलों खरीद लेने आ ते बाद दे अंदर तोहफा इहनूं दे छड्डने आ, इहदी इज्जत ते नफ्स भी बच जाएगा, इहदे नाल तावन भी हो जाएगा। कैसा तरीका इख्तियार किया नबी पाक ने। है कोई इन्दा बंदा जिहदे भरा दे घर दे अंदर बेटी जवान होवे, ओहदे घर कोई मझ होवे ते ओह वेचना चाहता होवे कि चलो मझ वेच के धी दा रिश्ता कर दियां, ब्याह कर दियां, ते भरा ओहदे कोलों खरीद के कवे लै यार मझ भी लै जा ते पैसे भी अजी ते लड़न जोगे रह गया है जी। रफल तैन नबी पाक दी सुन्नत है, सीने ते हथ बनना नबी पाक दी सुन्नत है, सलवार गिट्टियां उच्ची रखनी नबी पाक दी सुन्नत है, उच्ची आमीन नबी पाक दी सुन्नत है, ए भी नबी पाक दी सुन्नत है, ए भी नबी पाक दी। इहदे ते कौन अमल करेगा कि सिर्फ मसीह दी हद तक असीं नबी पाक दे मनण वाले हां, मसीह दी हद तक अहले सुन्नत हां, मस्जिद दी हद तक अहले हदीस हां। ऐ नबी पाक ने जिंदगी दे हर शोबे दे अंदर मेरी तुहाडी रहनुमाई कीती है, पर असीं अपनी मर्जी दा नबी पाक नूं मन्ने, जिथे सानू चंगा लगया ओ गल मन के असीं जी नबी पाक दे उम्मती हां, असीं सुन्नी हां, असीं वाबी हां, ते जिहड़ी गल चंगी ना लगी ओ गल समझ विच आंदी
کدی ان دی بھی کو سنت زندہ کر کے ویک اللہ دی قسمیں قیامت والے دن سونا اپنے ہتھاں نال دے کوثر پلائے گا تے سفارش کر کے تینوں جنت دے اندر لے کے جائے گا. باتاں بڑیاں کرن والیاں باقی پھر کتے انشاءاللہ صحیح. اللہ کو دعا ہے اللہ سونے دی سیرت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. اے میں تانوں 4-5 واقعات سنائے نے اللہ دی قسمیں سونے دی سیرت دا جیڑا بھی واقعہ شروع کرو گے تانوں کوئی نہ کوئی ایسا سبق ملے گا کہ تہاڈی زندگی سنور جائے گی, زندگی نکھر جائے گی, زندگی دے اندر بہار آ جائے گی. اور رشتہ داری دا معاملہ ہوئے, او محلے داری دا معاملہ ہوئے, او مسجد دا معاملہ ہوئے, امام ہون دا معاملہ ہوئے, مقتدی ہون دا معاملہ ہوئے, خطیب ہون دا معاملہ ہوئے, سامعین ہون. میں ویسے ذہن لے کے آیا کو 3-4 حدیثاں بھی تانوں سناواں, ان دے واقعات بھی سناواں, لیکن سوا گھنٹہ ہو گیا ہے. اللہ قبول فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اچھا جی چلو میرے کانفرنس دا عنوان سیرت سی. چلو حمدوی نبی پاک نے لوگاں نو رب دی توحید دا پیغام سنایا. 2 جملے سنا دیں ابھی پھر کہو سبحان اللہ, اونچی کہو سبحان اللہ. انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا غاڈت روا. انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا غاڈت روا. ہوگی تقسیم عزت تے ذلت کرے او جے چاہے یتیمان سخت نبوت کرے. او جے چاہے یتیمان سخت نبوت کرے. لنگڑے مچھر تو نمرود دیندا مرا, اور لنگڑے مچھر تو نمرود دیندا مرا. اللہ تیرا میرا سب دا غاڈت روا. انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا غاڈت روا. پاوے مارنے والے سٹ گئے دے اندر پر بچاونے والے دیتا تخت مصر. پاوے مارنے والے سٹ گئے خود اندر پر بچاونے والے دیتا تخت مصر. آیا وکدا وکاندا, آیا وکدا وکاندا بڑھ گیا بادشاہ. اللہ تیرا میرا سب دا غاڈت روا. اللہ تیرا میرا سب دا غاڈت روا.